السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا وکی کاؤڈو اور تسی ویکھ رہے ہو وکی کاؤڈو یوٹیوب چینل۔ اور جیویں کہ میں تہاڈے نال وعدہ کیتا سی کہ ہر ویک دے وچ تہاڈے سامنے اک سپر سٹار لے کے آواں گا، اور اج ویکھو ساڈی کی خوش قسمتی ہے کہ ساڈے کول انٹرنیشنل سپر سٹار آئے نیں۔ اج میں تہاڈی اوہناں دے نال ملاقات وی کراواں گا۔ اور سپر سٹار نسیم وکی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، کی حال اے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تے کیسا لگ رہیا اے تہانوں چینل تے بیٹھ کے؟ چینل تے بیٹھ کے؟ جی، جی۔ تیرے نال بیٹھ کے؟ نہیں جی، میرے چینل تے۔ تے آ رہے آں آپاں۔ ہاں جی، ہاں جی۔ میرے چینل تے بیٹھ کے کیسا لگ رہیا اے؟ بہت اچھا لگ رہیا۔ Thank you. بڑی خوشی محسوس ہو رہی۔ Thank you sir, ایہہ تہاڈا وڈا پن اے۔ تے کی کہو گے ویور نوں؟ ویور نوں میں ایہہ کہواں گا جی کہ وکی کاؤڈو ساڈا بڑا اچھا ٹیلنٹڈ ماشاءاللہ آرٹسٹ ہے۔ ایہدا جیہڑا چینل ہے، ایہدے نال جڑ جاؤ۔ بڑی اچھی آئٹم بنا کے لے کے آندا تہاڈے واسطے، بڑے بڑے اچھے کلپ بنا کے لے کے آندا۔ اور تھیٹر دا بہت ہی مطلب ورسٹائل ایکٹر ہے۔ ایہدی گل چ بڑی ویری ایشن ہوندی ہے، رول بڑے ڈفرنٹ کردا ہے۔ مینوں ذاتی طور تے بہت زیادہ پسند ہے، مطلب میں ایہنوں بہت پسند کرنا۔ باقی ایہدا جیہڑا ٹیلنٹ ہے ماشاءاللہ، اوہ بہت زیادہ نیچرل ہے۔ تے تسی وی ایہدے نال بہت زیادہ مطلب جڑو تاکہ ایہدے چینل نوں ہور زیادہ ہائپ ملے۔ اچھا، thank you, thank you sir. اچھا، ویکھو نا وکی بھائی، ایہہ تہانوں ورلڈ نوں پتہ ہے کہ تسی انڈیا وی فتح کر کے آئے ہو، یورپ گئے ہو، انگلینڈ گئے ہو، تسی پورا ملک فتح کر کے ماشاءاللہ آئے ہو۔ تے اج میرے چینل تے بیٹھے ہو، تے اج میں تہاڈے کول چند سوال پچھاں گا۔ ایہہ کہ تسی ایہہ دسو کہ من میدے نوں پانی کنا لگدا ہے؟ ہن توں چینل تے پروگرام کرن آیا یا روٹیاں لوان آیا؟ نہیں، نہیں، تہاڈے کولوں میں پچھنا چاہ رہیا واں۔ نہیں، مطلب تینوں جنی کو روٹی چاہیدی ہے، تینوں تے مطلب اینا کو جنا آٹا چاہیدا۔ نہیں، ایہہ کہہ رہیا چاہ اینی کو آٹے نال تیرا ڈھڈ بھر جاندا۔ اوہو، تسی دو چول کھاویں تے تینوں اوور فوڈنگ ہو جاندی۔ میں ایہہ کہنا چاہ رہیا کہ اوہ جیہڑی گدی ہوندی ہے، اوہدے اتے کوئی کپڑا سپیشل لایا ہوندا اے تسی؟ مطلب اوہدے تے کی شنیل دا کپڑا لانا پیندا اوہدے تے، یا مطلب موٹر سائیکل دی گدی لانی پیندی اوہدے تے، بہہ کے جانا توں کدھرے اوہدے تے؟ نہیں، نہیں، ایہہ جدوں تسی انگلاں وچ ماردے سو، ہاں، تے ٹھنڈیاں نہ سن ہوندیاں؟ مطلب فیر برف چ مارنا میں؟ اور جدوں سٹارٹ کم کردے سو۔ تینوں کی پرابلم ہوندی؟ مطلب جو تھلے لما پیا ہونا، تیرے ڈھڈ تے وجدی آ انگل۔ نہیں، نہیں، میں ایہہ تینوں گدگدی ہوندی ہے۔ اچھا جی، کدی نان کڈدے آ تسی، ہتھ وی سڑ گئے ہون یا وال سڑ گئے؟ میں تیرے ورگا منڈا رکھیا سی، جدوں میں نان وچ کڈھن نہیں سی جاندا، تھلے اوہنوں پھڑا دیندا سی اتوں۔ اچھا، نہیں، جدوں گیس گھٹ ہوندی سی، اودوں تسی لکڑاں بالدے سی، اودوں اکھاں وی لال ہو جاندیاں۔ پہلے ساڈے زمانے چ گیس ہوندی ہی نہیں سی۔ آہا، اچھا۔ اسی کردے سی لکڑاں تے کرنا، تیرے جیہڑے ڈک ہوندے سن۔ اچھا، تے ایہہ قیمے والے نان دا کی ریٹ ہوندا سی؟ تے قیمے والے میں لایا ہی نہیں۔ اچھا جی۔ اچھا۔ میں صرف اوہدے والے لانا سی جیہڑا پیسے دیندا سی۔ اچھا، اچھا۔ جناب عالی، بہت شکریہ تہاڈا، مہربانی ہے۔ ایویں تہاڈے نال ہلکا جیہا ایویں مذاق کرن ڈئے آں۔ نہیں، ہور کر کے ویکھ لے، میں تینوں دساں۔ تے نہیں، جدوں تتیاں سیخاں جدوں گرم پاسیوں پھڑ لیاں۔ اوہدی انٹری لیٹ ہون ڈئی اے، تسی ایتھے انٹرویو نوں لگے ہو۔ اک منٹ، بند کر کیمرہ، اک منٹ، بند کر کیمرہ۔ تسی وی سیانے۔ کی ہویا؟ لگے ہو۔ بھاجی، انٹری لیٹ ہون ڈئی اے، پیسے دینا تہانوں۔ اوہ ایتھے انٹرویو، چلو۔ اوہ وکی صاحب the interview کرن ڈیا یار۔ بھاجی، ایہہ کم بعد چ کرو۔ بھائی، او میری گل سن، توں پروڈیوسر کی بن گیا؟ ساڈے تے عذاب آ گیا۔ بھاجی، تہانوں وی لبھن ڈئے آ، انٹری کرو۔ او یار، ٹھہر جا یار، میں ایتھے 5 منٹ یار وکی بھائی دا۔ او بھائی، ایہہ بعد چ کم کرو تسی۔ اک منٹ وکی صاحب۔ توں پروڈیوس۔ نہیں، نہیں۔ او بند کر۔ دروازہ بند کر، تیرے گھر دا دروازہ بند کر۔ ایہنے جا کے جناب انٹری کیتی ہے، بڑیاں کلیپاں آئیاں نیں۔ او بھاجی، میں وچ بیٹھا ہاں، پیسے تے انج منگدا پیا، کوئی لافٹر نہیں، کوئی کلیپ نہیں ہے۔ اوئے، ایہہ کلیپاں لے لے، اوئے آنڈے دین والیا رچھا۔ او بھاجی، اوئے آ جا نا بھائی۔ اوئے بھائی، اوئے یار، پراں تے ہو یار، ہے گل کرن۔ اوہناں کول میں ٹائم لیا اے۔ اک منٹ۔ بھائی صاحب، تسی وی سیانے بنے ہو۔ آ، آ، چل۔ سیانے بنے، دو گلاں کر کے آنا میں۔ او دو گلاں کر کے آ رہیا میں۔ او بھائی، آ، میں ایہہ بعد چوں کری۔ میں نہیں کرنا تیرا ڈرامہ، جا کر لے جا کے۔ انج ڈرامہ کرانا، انج ڈرامہ کرانا۔ میں انج ہی کروانا تیرے۔ نہیں کردا فیر۔ پیسے تے انج منگنے، دل دا کر ہوندا۔ اک منٹ، اک منٹ۔ اوئے، توں کی چاہنا؟ بھائی، تسی وچ۔ اوئے، جونیئر بچے، حاجی صاحب آئے نیں۔ وچارے the channel بنیا، اوہنے میرا انٹرویو کرنا اوہنے۔ او چل شروع کر، اک منٹ، اک منٹ، شروع کر۔ او بند کی کر رہیا ایویں؟ جا 2 منٹ لا کے تے اسی آئے آں۔ ایویں جان کے گلاں پیا کردا، پروڈیوسر بنیا پھردا۔ بھائی صاحب، تسی مینوں اجازت دینی سی، میریاں لتاں بھن دینیاں سن۔ نہیں، توں بھن کے آنیاں سن، ہن بعد چ گلاں کرنیاں۔ تہاڈی میں گل ہوئی اے وچ؟ نہیں۔ تے تسی کی لین آ گئے ہو؟ چلو باہر نکلو ایتھوں۔ او میں تے تیرے لئی آیا واں، پاگلا۔ پاگلا جی، ایہہ اپنا لے جا فیر۔ میں تے تیرا حاجی صاحب، میں ہی ایہہ ورگا نا کوئی بدتمیز آدمی اے۔ ہاں۔ چل، چل، پا۔ حاجی صاحب، میں تہاڈے منہ نوں، ایس منہ نال میں گل کرنا۔ جان کے ڈسٹرب کر۔ چلے گا۔ یار، تسی کی کہنا چاہ رہے ہو یار؟ اگوں اوہنے تے تینوں پتہ نہیں کہ ہٹ جا، ہٹ جا یار، چوڑے یار۔ اگوں کی ویلا کی، ویلا کی اے؟ حاجی صاحب، بدتمیزی کر رہے۔ بدتمیزی، میں تیرے کول اگے منگا پولیس، ایویں جان کے پولیس منگا۔ چلو، سوری سر۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ بھائی، معاف کر دے۔ میری کیہڑا ہوئی، تیری ہوئی۔ چلو، چلو جی، اپنا شروع کر رہے۔ تے اچھا، بند سی نا؟ ہاں، بند سی۔ غدار آدمی اے توں، کدی کیمرہ بند نہیں کیتا۔ تے لہٰذا مہربانی سر، تسی ٹائم دتا مینوں، بہت شکریہ۔ خوش رہ۔ تے دعا مینوں دے دیو۔ دعاواں تیرے نال نیں، اللہ تینوں ہور زیادہ کامیاب۔ تے اگوں ساڈی فیلڈ دے بارے چ تسی کی کہو گے؟ میسج دینا چاہو گے سانوں، اگے کی کرنا چاہیدا؟ دیکھو جی، جنا تسی پازیٹو رہو گے، جنا اچھا کم کرو گے، جی، اونی زیادہ کامیابیاں ملدیاں نیں۔ جی۔ دنیا دے اُتے کدی وی کسے نیگیٹیوٹی نوں جدوں تسی ہائی لائٹ کردے ہو نا، جی، جی، یا کوئی ایسا کم کرن دی کوشش کردے ہو جیہدے نال انتشار پھیلے، جی، جیہدے نال معاشرہ خراب ہووے، اوہ چیزاں چھڈ دینیاں چاہیدیاں نیں۔ جی، جی۔ اچھا ایکٹر بنن واسطے، وڈا انسان بنن واسطے بہت ساریاں چیزاں کرنیاں نیں پیندیاں، جی، بہت ساریاں چیزاں چھڈنیاں پیندیاں نیں۔ جی، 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 بالکل ایسے ہی۔ تو بی پازیٹو، انشاءاللہ کامیابیاں کامیابیاں۔ جی، جی، thank you sir. تے تہاڈیاں دعاواں میرے نال نیں۔ لو جی ویور، thank you, بہت شکریہ تہاڈا۔ مینوں اور وکی بھائی نوں اجازت دیو۔ ایہدے نال ہی فیر ڈرامہ اگے شروع ہو رہیا، پروڈیوسر میرے نال لڑ کے گیا۔ تے فیر ملاقات ہوئے گی۔ انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔